देखो देखो कौन आया, लब्बैक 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 या रसूल अल्लाह, محمد وسلم علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ صدق اللہ العظیم ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ واصحابہ وبارک وسلم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابہ یا خاتم النبیین الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابہ یا نبی الملاحم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا اور حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر اپنی عقیدتاں دے محبتاں دے اظہار تو بعد علامہ اقبال قلندر لاہوری محسن پاکستان عاشق رسول حکیم الامت علامہ محمد اقبال فرمینن کے بیان میں نقطہ توحید تو آ سکتا ہے، تیرا دماغ بت خانہ ہو تو کیا کہیے، جہاں میں بندہ حر کے مشاہدات ہیں کیا، تیری نگاہ غلامانہ ہو تو کیا کہیے، مقام فقر ہے کتنا بلند شاہی سے، روش کسی کی گدایانہ ہو تو کیا کہیے۔ علامہ اقبال سریکی سمجھتے ہیں اردو پنجابی جی سارے تاڑی جی پنجابی پنجابی سمجھتے ہو، پنجابی بولتے ہو سارے۔ علامہ اقبال کہتے ہیں کہ بیان دے وچ حق گل تے ہو سکتی ہے، کہتے حق گل ہو سکتی ہے، وڈیرے دے خلاف بھی گل ہو سکتی ہے، کہتے ہیں سردار دے خلاف بھی گل ہو سکتی ہے، بدماشا دے خلاف بھی گل ہو سکتی ہے، حق گل آکے چاک پا کے ہو سکتی ہے، لیکن کسی دے دماغ دے وچ اگر عمران خان وڑے ہوئے ہیں ساڑا قصور نہیں۔ کہتے ہیں بھی کسی دے دماغ دے وچ اگر نواز شریف وڑے ہوئے ہیں تے حق گل او نہیں کر سکتا، جنہیں دماغ دے وچ زرداری تے ایم کیو ایم تے جڑے بھی لالے کا مامے کا آقو کا جڑے حضور دے غلام ہے نا، جڑے حضور دے غلام ہے، میں انہاں سارے اوباویں موچی بھی ہے اسی انہی جتی چمن واسطے حضور دے ہر غلام دی اور جس قوم نال تعلق رکھتا ہے، کوئی یہ مت سمجھے کہ بھی میں کسی دے اسی حضور دے غلامہ دے غلام ہاں، جڑا کوئی سمجھتا ہے میں بدماش ہاں میں چودھری ہاں، او کن کھول کے سنے اسی چودھریاں نال خود بڑے چودھری بدماش ہے تو اپنی بدماشی سنبھال کے رکھ دے، ڈرتے اسی کسی دے پیو کنو ہی نہیں کسی کے اسی اللہ رسول دے سامنے سر جھکانے ہاں، پھر رب تے رسول ساڈا سر کسی دے کے جھکن نہیں دے، اسی او دے آگے جھک دے ہاں، تے پوری دنیا دی طاقت دا مالک بھی میرا رب ہے، امریکہ سپر پاور نہیں، سپر پاور میرا رب ہے، امریکہ دے یار سپر پاور طاقتور ہو نہیں، طاقت دا مالک میرا رب ہے، ساری طاقت کسی دے چاند نال کسی دنیا دار کمینے بدماش وڈیرے سردار ایم پی اے ایم این اے کسی وزیر اعظم صدر امریکہ کسی دے چاند نال کچھ بھی نہیں ہونا ہوئی ہے جو میرا رب چاہے گا، کسی دے چاند نال کچھ نہیں ہونا۔ اے پاکستان ساڑے بڑیاں بنایا سی کلمے دے نام دے، کلمے دے نام دے بڑے لکھاں مسلمانہ قربانیاں قائد اعظم دے آخر دے دیتی ہیں سن، سچی سچی دسنا ہے، قائد اعظم دے آخر دے دیتی ہیں سن، پیر سید جماعت علی شاہ صاحب دے آخر دیتی سن، اسی بھی بہ جاؤ
بہ جاؤ تسی تھوڑے پیچھے والے تھوڑے ہوتے کاوڑے بیٹھے سارے لکھاں مسلمانہ قربانیاں پیر سید جماعت علی شاہ صاحب دے آخر دے دیتی ہیں علامہ اقبال دے آخر دے دیتی ہیں لکھاں مسلمانہ قربانیاں تا دیتی ہیں سن جو قائد اعظم نعرہ لایا سی پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا نعرہ لگا سی 70,000 ماما بہنا بھی لاکھ مسلمانہ قربانیاں دے دیتی ہیں سن کے سی پاکستان بڑھا گے کتنے لکھا مسلمانہ قربانیاں جگیردار واسطے دیتی ہیں سر بدماشا واسطے دیتی ہیں سر بڑیریا واسطے دیتی ہیں سر چودھریہ واسطے دیتی ہیں سر 2 نمبر مولویہ واسطے دیتی ہیں سر 2 نمبر پیرہ واسطے دیتی ہیں سر لکھا مسلمانہ قربانیاں تاں دیتی ہیں سن ملک ساڈا ہوئے لیکن نظام مصطفیٰ کریم ملک ساڈا ہوئے لیکن دین تخت تے ہوئے ملک ساڈا ہوئے لیکن اسی امریکہ دی اکھے جکھاں پا کے جی سکیے ظالم دی آکے جک پا کے جی رہے اسی آکے پا کے بے شک ظالم دی آکے جک پا رہے کوئی پائے داغ نے ڈھکوا دے اور کوئی تبدیلی والا کیڑا مرے آئی مر گیا جی بولو سارے چلو کوئی نہیں کسی طرح نہیں بھی مریا تو لبیک دی محفلیں جایا کرے سپرے لبیک دی ہوئے گی ایک مچھلی پورے تالاب کو خراب کرتی ہے کوئی ہونی ہے پورے علاقے 2 3 4 مچھلیاں تے ہونی ہیں خراب کر دیں انہاں دا علاج تانوں دسی راواں سبحان اللہ دسو جی انہاں گندیاں مچھلیاں دا علاج دسی راواں تانوں تسی اپنے گھر دے باہر سونا جیاں لکھواؤ لبیک یا او جراثیم نیڑے آئے گا کہا نہیں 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 ایتھے تو مینوں بھی سب میں نیڑے گیا تو میں بھی مرنا ہی ایتھے تو نہیں کہہ رہتے نہ بلے دی گل نہ شیر دی گل نہ تیر دی گل ایتھے محمد عربی دے دین دی گل ریاست مدینہ پتہ ہے کیڑی سی پتہ ہے میرے آپ کو مولا نے دی بنیاد رکھی سی حضرت ایوب انصاری دے گھر بے شک حضور نے بنیاد رکھی بے شک ریاست مدینہ دے وچ ریاست مدینہ دے پہلے حکمران کون سن پتہ ہے پہلے خلیفہ صدیق اکبر سیدنا صدیق اکبر جان دے ہو سارے علی پوچھ بیٹھے عطا اللہ عیسیٰ خیل کنجریاں دے نا پتہ ہے وڈیاں دے نا بول گئے ابو بکر ابو بکر نگر نگر گلی گلی سارے بابا جی فرمانے حسن نعرے لانے نا 1.25 لاکھ نعرے ہے جی بابا جی کہنے سن تو 1.25 لاکھ کی کروڑا لا اسی علی اسی علی دے بھی غلام تے صدیق تے بھی غلام اسی عمر فاروق تے بھی غلام عثمان دے بھی غلام اسی صحابہ تے بھی غلام تے اہل بیت تے بھی غلام اسی سر چون چاندے نہیں وڈیاں دے گئے اسی وڈیاں دے گئے سر جھکانا اسی جھکانا لیا بڑے جو بھی کوئی بیٹھا ہے محمد عربی دا غلام اسی او دے کے بھی جھک جائیں ظالم دے گئے اسی نہیں جھک دے ہر جائیں گے ظالم کی حمایت کریں گے آرار کبھی ترک روایت کریں گے سیدنا صدیق اکبر ریاست مدینہ دے پہلے حکمران بے شک پہلے خلیفہ بے شک امیر المومنین سیدنا صدیق اکبر مندے ہو پہلے سیاسی خلیفہ پہلے سیاسی خلیفہ آج لوگ وہ جڑے گندے جراثیم ہیں نا وہ بیٹھے ہونے اور دل یہ مولوی پتہ نہیں کیسی باتیں کر رہا تھا یہ شاہ صاحب دین کے اندر تو سیاست ہے نہیں یہ ہن مولوی سیاستوں تے آ گئے یار دیکھو یہ گل تے چنگی نہیں مولوی تے مسیح تے چنگے لگدے تہاڈا ایم پی اے کون ہے میں کہ لوٹے کیڑے اسمبلی چنگے لگتے لوٹے کیڑے اسمبلی چنگے لگتے نو بھی لیٹرین چی چنگے لگتے مولوی مسیح تے چنگا لگتا پتر ساڈے کول ہر شے دا جواب ہے تے منہ توڑ کے دیاں گے کسی نے گل کی ہے ساڈے تے بابا فرمایا گل او کری اگلے دا دھوں نکل جاوے ساڈا بابا سانو دس کے گیا ہے مولا علی رضی اللہ تعالی عنہ دے سامنے آیا نا عمر بن عبد ود 1000 بندے نال کلا لڑتا سی مکے دا بدماش سی
آیا مولا علی دے سامنے. مولا علی نے آخیا, مولا علی نے فرمایا میں جے سنیا جیڑا تیرے نال لڑن آوے انہاں تین گلاں وچوں ایک گل مندا. انہیں کہ ہاں. آپ نے فرمایا پہلی گل ہے چپ کر تے حضور دا کلمہ پڑھو. انہیں کہ نہیں پڑھنا. فرمایا دوسری گل ہے تیری گردن نہیں لاواں گا, نس جا. انہیں کہ بھی نہیں ہو سکتا, ناچی عرب دی عورتیں تانے دین گیا, مد سی نس آیا. آپ نے فرمایا تیجی گل ہے پھر میدان جا. وہ نہ بڑا حیران جی میں ہوں لوگوں کے ساکو ڈے بات پٹی گیا نا سارے نہیں چلتے میرے میں کلا رہ گیا. تو ایسا کہڑا دروازہ بند کیا آج لے اسی آخے نے آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. آج منا حضور نو, آج اسی کہنے گنبد خضرا دی طرف واپس آؤ, اتنے بھی سفر جاؤ گے قبر بھی سفر جائے گی, میدان بھی قیامت والے دن حضور کام آ جان گے, حشر والے دن بھی حضور کام آ جان گے, پل صراط سے بھی اٹھوا دیں گے, لیکن وفا انہیں نال کرو گے تا. مولا علی نو جملے انہیں آپ نے فرمایا, انہیں آکے میدان چاہو. حیران ہو گیا بھی میں 1000 بندے نال لڑتا ای مینوں چیلنج کیتی کھڑا ہے, یہ کہنا میدان چاہ میرے کی دنیا ڈردی ہے, ای مینوں کہنا ای کیڑا آ گیا. او نہ میں غصے نال نہ پھر بندے نو ماڑا بندہ جدو اکھ وکھاوے نا وڈیرے نو اگلے پہلے ہی ٹرن کمن لگ جائے, پہلے ہی انہوں پتہ تے ہوندا ہے میرے سامنے کوئی کھلو جدو آ جاوے انہوں اپنی پہ جاندی ہے, کیوں جو ہوتا تے اگے پیچھے ہوندا کوئی نہیں. اے غریباں نہیں ہے نا, حضور نے فرمایا غریباں دا سہارا میں ہاں. حضور نے فرمایا جنہ دنیا وچ کوئی نہیں میں خود محمد ہوتا. مولا علی رضی اللہ تعالی عنہ جو غصے تلے گھوڑے تو انہیں جمپ لایا, انہیں کہا میں جانتا نہیں تو میرا نام عمر بن عبد ود ہے, اوے میں 1000 بندے نال کلا لڑدا, اوے عرب دی عورتاں اپنے پتراں نوں میری کہانیاں سنا کے دلیر کر دیاں, او تینوں پتہ نہیں میرا نام عمر بن عبد ود ہے. مولا علی نے کہا حضور اسی صوفی لوگ ہیں, حضور مہربانی فرماؤ ہم اللہ والے لوگ ہیں, اونچی بات نہ کرو ہمیں ڈر لگتا ہے. کوئی بدماش سامنے آوے نا علی دس کے گئے وہ گل کنج کرنی, اسی علی والے ہاں, اسی اصلی علی دے وارث لبیک والے ہاں, اسی صحابہ دے وارث اسی ہاں. کوئی بیٹھے علی دے وارث جڑا صحابہ نو بھونکدا ہوے کوئی ہے؟ او علی دے وارث نہیں جڑا سیدنا صدیق اکبر نو بھونکدا ہے, او علی دے وارث نہیں جڑا امیر معاویہ نو بھونکدا ہے, او علی دے وارث نہیں جڑا ابو سفیان نو بھونکدا ہے, او علی دے وارث نہیں جڑا عمر فاروق دی گستاخی کردا ہے, عثمان غنی دی گستاخی کردا ہے, او علی دے وارث نہیں, علی دے وارث اسی ہاں. مولا علی غزوہ خیبر دے موقع دے نا 1600 من دا دروازہ کبے ہاتھ چک لیا. کتنے من دا 1600 من, کتنا ہے کوئی علی دا وارث 16 من چکے بیٹھے ہے کوئی 1600 من نہیں 16 من بیٹھے ہے کوئی. یہ نا بالٹی پانی دی بھی دھامن واسطے امی مولا لڑوی میں بالٹی تے رکھ لے وہ میرے کو چپٹی بے شک ای جو نا ای دعوے کرے نے نسل لبیک او میں آ کے قوم دی کڑی تے شتیرا نال جفے پنگے لبیک والے او تیرے کینو بالٹی پانی نہیں چپتی تو سارے نال پنگے اساں کھڑے علی دے بارے دا 16 من نہیں چاہتا اے دا گھاٹے لبیک والے مٹی دے کنٹینر بھرے ہوئے کوئی من دے کئی من دے کنٹینر کیڑا بڑا سارا وہ ہے دا وہ مٹی نال بھرا پیا ولبیا کنٹینر نال ویلڈ تھیا پیا ولبیا ولوتے کنٹینر لبیک والے پہنچے نو نہ کوئی اسالی دے وارث ہے اور اگر لاؤ نعرہ حیدری لگے نعرہ حیدری دے کنٹینر چا دے پرا ختم نبوت. مولا علی جو لے ہوں غصے جائے نا انہیں کوئی جانتا نہیں میرا نام تینوں نہیں پتا میرا نام عمر بن عبد ود ہے, اوے میں 1000 بندے نہ لڑتا. مولا علی فرمایا آپ نے اون کی نو بھی زیادہ آواز کٹی, انہیں کہا اوے میرا آنے الذی سمتنی امی حیدرہ, میری ماں نے بھی میرے نام پر شیر رکھے ہیں.
صوفی لوگ ہیں حضور مہربانی فرماؤ اور معافی چاہے وہ فرمایا تو سامنے علی دے کھڑے علی شیر خدا ہے ایتے گل سوچ کے کری صحابہ فرمانے مولا علی تے عمر بن عبد درمیان اتنی لڑائی ہوئی نا پیر صاحب نے تسبیح نہیں پھیری سی نہ ہی تبلیغ کی تھی سی مولا علی تو بڑا کوئی ہے پیر سارے پیروں سے پیر مولا علی مولا علی اتنے تبلیغ نہیں کی تھی پھوک نہیں ماری تبلیغ نہیں لکھ کے دیتا مولا علی اتنے تلوار چکی فرمایا آؤ پھر کیا بات صحابہ فرمایا اتنی لڑائی ہوئی مٹی ہوئی گرد و غبار اڑیا مولا علی دے عمر بن عبد بدو دے درمیان لک گئے کہنے انسانوں نہیں پتا اندر کی ہو رہا سی اندر تسبیحاں دی ٹھک ٹھک دی آواز نہیں آ رہی سی تلواراں دی آواز آ رہی اس گل نو سمجھو سیدنا صدیق اکبر جدو پہلے اسلام دے سیاسی خلیفہ بنے نا جدو پاکستان دا وزیر اعظم بندا ہے رات نو 10 بجے پی ٹی وی تے خطاب ہوندا ہے سن دے ہو بولو تو صحیح میں تو حضوری ہے کیا نہیں لوایا حضوری دی کھال میں تو نہیں مہنگی کی تھی میرے نام سے بولو تبدیلی والا کیڑا تو عمران خان مارے میں تو نہیں مارے اور نواز شریف کو ووٹ تسا دیتا میں تو لبیک کو لیتے ہیں میرے نام سے بولو سیدنا صدیق اکبر پہلے خلیفہ تے خطاب ہوندے پی ٹی وی دے ہوتے وزیر اعظم دا سیدنا صدیق اکبر جدو امیر المومنین بنے نا اسلام دے پہلے سیاسی خلیفہ بنے آپ نے پہلا خطاب کی کیتا آپ دا خطاب سنو آپ نے فرمایا ایھا الناس فإنی قد بلیت علیکم ولست بخیرکم فإن أحسنت فأعینونی وإن أسأت فقومونی الصدق امانة والکذب خیانة والضعیف فیکم قوی عندی حتی ارجع الی حقہ انشاءاللہ تعالی والقوی فیکم ضعیف عندی حتی آخذ الحق منہ انشاءاللہ تعالی فرمایا لوگو میں نے تھوڑا حکمران بنا دیتا گیا ہے میں بڑھیا نہیں ساڑھے بھی جدو امیر بنے سعد حسین رضوی انہوں نے بھی یہی فرمایا مجھے امیر بنایا گیا میں بنا نہیں ہوں اسید منع والے صدیق دے نا پھر انہوں نے فرمایا مجھے میں نے تھوڑا حکمران بنا دیتا گیا میں بڑھیا نہیں ولستو بخیرکم فرمایا یارو میری رعایا میری قوم میں تھوڑے نالو بہتر بھی نہیں ہوں بہتر تے ہیں نا افضل الخلق کے بعد الانبیاء نبیوں تو بعد کسی دا مقام ہے تو سیدنا صدیق اکبر ہے فرمایا میں تھوڑے نالو چنگا نہیں ہے چنگے ہے سن اگے کی فرمایا اے تھوڑے تے میرے واسطے اے سیاسی لوگاں واسطے مینار نور سیدنا صدیق اکبر دا فرمان آپ نے فرمایا فَإِنْ أَحْسَنْتُ فَأَعِینُونِی فَإِنْ أَسَأْتُ فَقَوِّمُونِی فرمایا یارو میری رعایا میری قوم اے سن لو اگر صدیق اکبر رسول اللہ دی شریعت تے ٹرے نبی دے پیچھے ٹرے نبی دے رستے تے ٹرے تو صدیق دا ساتھ دیوے صدیق نبی دی شریعت تے ٹرے نبی دا فرمان مننے تے ساتھ دیوے اگر صدیق رسول اللہ دے فرمان دے خلاف جاوے انہاں دے رستے اتے نہ ٹرے فرمایا تلوار چک کے صدیق نو سیدھا کر دے گا انہاں نو کوئی پوچھ سکتا ہے شوکت لالے کا نو کوئی پوچھ سکتا ہے اگلے دن تھاڑے ہوئے گا ووٹ تسی دیتے ہیں گل بھی تسی نہیں کر سکتے کس چیز ووٹ دیں تھوڑے ووٹاں نے گلیاں نالیاں کھمبے تے نالیاں تے گٹر تے ڈھکن بن سکتے ہیں محمد عربی دا دین تھوڑے ووٹ دی طاقت نال نہیں آ سکتا ووٹ دی طاقت نال ممتاز قادری پھانسی چڑھ سکتا ہے تے عاشق جیلیں چوں نکل بھی سکتے ہیں تھوڑے ووٹ نال کوئی اوتے ایم پی اے بن سکتا ہے تے تھوڑے ووٹ نال محمد عربی دا غلام ایم پی اے بن کے غریباں دے نال محبت بھی کر سکتا ہے اس گل نو سمجھو اگے سیدنا صدیق اکبر کی فرمایا آپ نے فرمایا وَالضَّعِیفُ فِیکُمْ قَوِیٌّ عِندِی فرمایا لوگو میری رعایا ہے میری قوم دے وچ جڑے غریب ہیں کمزور ہیں میرے نزدیک وہی طاقتور ہیں سبحان اللہ فرمایا میری رعایا جڑا غریب ہے کمزور ہے میرے نزدیک وہی طاقتور ہے فرمایا میں غریب دا حق دے گھر تک خود پہنچاواں گا کیا بات آگے فرمایا وَالْقَوِیُّ فِیکُمْ جڑا سمجھدا میں کان ٹوٹتا ہوں کبھی یوں طاقتور کبھی یوں دہی مطلب پڑتا ہے نا بدماش طاقتور میرے ماں ہے میرے پیچھے 5 پراڈو لگی نے ساڑھے پیچھے تیرے نالوں زیادہ لگی نے
کرتے ہیں اسی محمد عربی دے غلام تو دے پتر ایک دو دو تین چار مربیاں دا مالک ہے ساڑھے مالک پوری دنیا دے مالک ہے ساڑھے مالک اتنے کریم ہیں اتنا دینے تو تے پھر دھوبی کنو پوا کے مایا لوا کے پھر اکڑید کے بانے سانو مالک روز نمہ پوانے اسی جنہ دا کام کرتے ہیں پوری کائنات دے مالک ہے دو سیدنا صدیق اکبر کی فرمایا والقوی فیکم جیڑا سمجھتا ہے میں کان ٹوٹا کی نے فرمایا اسلام دے پہلے سیاسی خلیفہ سیدنا صدیق اکبر نے اپنی قوم کے نو خطاب کیتا فرمایا میری رعایت دے جیڑا کان ٹوٹا ہے جیڑا بدماش ہے طاقتور ہے انہوں اپنا گھمنڈ ہے طاقت ہوتے فرمایا صدیق دا پیغام ہوتے تک پہنچا دے وہ صدیق دے نظرہ دے وچ او دی حیثیت جو جتنی بھی نہیں اللہ فرمایا میرے نزدیک وہ جو ہی نہیں بڑھتا ہوتے تک پیغام پہنچا دے وہ اب انہوں لمحہ پا دے آنگے اس ظالمہ تک لبیک علیہ دا بھی پیغام پہنچا دینا انہوں نے چیلے تے آئے بیٹھے انہوں نے او مخبرو او اپنے انہیں تک ظالمہ تک پیغام پہنچا دینا تُسی ساڑھی نزدیک جو ہی نہیں بڑھتے اور کسی غریب دے وال کسی لبیک علیہ دے وال تُسی آنکھ چاہتی تو انہوں لمحہ پا دے آگے کتنے عرصے تو دریا سکے ہے کئی عرصے ایویں نا کیا بات 15-20 سال تو اتنے جو بدماش بیٹھے دریا کے تو چل سکتے ہاں اتنے محمد عربی دے غلام ہوئے دریا بھی چل پہنا دریا میں نال گلہ نہیں ہو جانی ہے کوئی یہ ہو جائے بیٹھا ہوئے پاکستان جڑا دریا میں نال گلہ کر لوے لبیک علیہ جو ہے کیوں پریشان ہے کسی نظام لے آؤ حضور دا اتنے سیدنا عمر فاروق اسلام دے دوجے سیاسی خلیفہ اسلام دے دوسرے سیاسی خلیفہ دریا سو گیا لوگ آ گئے انہوں نے کہا حضور دریا سکیا پیا وہ کہندا ہے کڑی دیو گواری پھر چلیں گا ایویں نہیں چلتا آپ نے فرمایا ابھی مولویاں دا سیاست نال کام نہیں ہے وزیر جنگلات کول جاؤ یہی فرمایا جب تسی کہندے ہو مولویاں دا سیاست نال کام نہیں تے پھر منو نا میری کیوں کہندے ہو نہیں حضرت عمر فاروق نے کی فرمایا آپ نے کی فرمایا مولویاں دا سیاست نال کم نہیں ہے وزیر جنگلات کول جاؤ نہراں دے دریاواں دا مسئلہ وزیر جنگلات حل کرے گا اسی دے منبر تے بیٹھ کے قرآن حدیث بیان کریں گے یہ کی گل ہے یہی فرمایا نہیں اتنے محمد عربی دے غلام سارنا پھر قلم چایا خط لکھ دیتا دریا نو فرمایا دریا رب دے حکم نال چلدا ہے تے چل رب دے حکم دے بغیر چلدا ہے تے رکے رہ جدو خط پہنچے دریا نیل ایسا چلے اج تک نہیں رکیا آج بھی دریا نیل چل رہا ہے ہوئے صحیح کوئی محمد غریب دے گھر اٹے دے تھیلے دی ضرورت پہ گئی بھائی ریاست مدینہ دے دوجے خلیفے دے دور دے وچ دوسرے سیاسی خلیفہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ غریب دے گھر اٹے دے تھیلے ضرورت پئی دی آپ نے لین لوائی آپ نے فرمایا وزیر خوراک دے گھر جاؤ مولویوں دے سیاست نال کام نہیں یہی فرمایا فرمایا وزیر خوراک کول جاؤ لینے جلا کے تے تھیلے لو میرے کول کدھروں آ گئے ہو مولوی کدھوں سیاست کرن گے نہیں جدو محمد عربی دے غلام ہوتے سن غریب دے گھر اٹے دے تھیلے ضرورت پیدا اپنی کانڈ ہوتے خود اس کانڈ ہوتے تھیلا رکھیا تھیلا رکھ کے فرمایا اسی مسئلہ حل کریں گے جا کے غریب دے گھر روٹی پہنچائے پکا کے بھی دے اے سن ساڑے بڑے بس آخری گل اے دیکھو جی پرچی ہے نون لیگ دی کوئی نہیں لبیک دی بھی ہے نون لیگ دی پی ٹی آئی دی زرداری دی کاف لیگ دی اجاز الحق دی وائٹل گروپ دی سیاسی کاف گدڑ لومڑ سارے تے نال تحریک لبیک پاکستان دی بھی میں پرچی پر کرنا سید محمد احمد شاہ بخاری والد حافظ سید نیاز احمد شاہ ٹبا بدر شیر دربار موڑ بہاولپور میں تحریک لبیک یا رسول اللہ دے وچ شمولیت اختیار کردا تحریک لبیک او تے لکھے ہوئے بھی ہیں ہم میں اپنے سبحان اللہ او جی لکھے ہوئے جڑے پرچی دتی ہے تے او میں کہدا جی میں تحریک لبیک یا رسول اللہ شمولیت اختیار کردا تحریک لبیک یا رسول اللہ دا مقصد ہے ظالم دا ہاتھ روکنا ہے غریب دا ہاتھ مظلوم دا ساتھ دینا ہے
اسلام پاکستان لے آنا ہے, نظام مصطفیٰ لے آنا ہے. اس تحریک لبیک پاکستان کا مقصد ہے اسلام, عوام, پاکستان, انہیں جانا انہیں مانا, نہ رکھا غیر سے کام, للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. دوجی رہ گئی پی ٹی آئی. ویسے تو میرے پتہ ہے فواد ڈبو میرے پیو دا پتہ نہیں, کھوتا کھان میرے پیو دا پتہ جو نہیں. کھوتے کھان تے او پی ٹی آئی شمولیت اختیار کی تھی. پی ٹی آئی دا مقصد ہے پاکستان وچ مندر بنانا. بنائے نے مندر, حضرت بہاؤ الدین زکریا ملتانی نو جان دے ہو, شاہ رکن عالم نو جان دے ہو. انہاں دی دربار دے نال پاکستان دی پی ٹی آئی حکومت نے اجازت دیتی ہے, ایک کنال جگہ دیتی ہے کہ ایتھے مندر بنے گا. رحیم یار خان 1 ایکڑ جگہ دیتی ہے, ایتھے مندر بنے گا. 10 کروڑ بھی دیتا ہے. مسجد واسطے کدی 1 روپیہ دیتا ہے شوکت لالے کا نے مسجد ٹوٹیاں لوائیاں, مندر والے نو ووٹ دیندے ہو. مسجد ڈھا دے خانے وار روڈ بنیا بہاول لودرا تو خانے وار روڈ نواں بنیا ڈبل روڈ, پہلے سنگل سی ہن ڈبل بنیا. اس روڈ دے ہوتے کئی مسجد آسان, روڈ بنانے دی خاطر ساری مسجداں ڈھا دیتی ہیں. شوجاباد دے علاقے جاؤ اوتھے روڈ دے اوتے مندر کھڑا ہے, روڈ اینج کر کے بنایا درمیان وچ مندر نہیں ڈھایا. اے دسو اے حکومت کے لیے ہندوؤں دی ہے مسلماناں دی ہے؟ ہندوؤں دی ہے. ہندوؤں دے یار اتنے بیٹھن, مرزائیاں دے یار پاکستان دے بڑے بڑے عہدے تے مرزائی بیٹھے پھر ووٹ انہاں نوں دیندے. پھر کی کہندے ہو مرزائیاں نوں ووٹ دے کے تے حکمران حضرت عمر صاحب آوے تواڈے گھر وچ برکت آن گیاں, تواڈی نسلاں فرمانبردار ہون گیاں. اے جی پی ٹی آئی دی پرچی بھی ہو گئی. انہوں نے لبیک یا رسول اللہ دے نعرہ لان والے درجنہ شہید کیتے. نون لیگ نواز شریف پیو دا نواز شریف اس باری علاج کران گیا ہویا تے واپس نہیں آ رہا, دوائی لین گیا. ہاں دوائی لین گیا تے واپس نہیں آ رہا. شیر کتھوں ہویا؟ ہاں شیر نہ رکھن نال نہیں ہوندا. شیر ساڈا بابا جیل گیا پھر باہر آیا. ساڈا بابا ویل چیئر تے پانی چاڑ دا محتاج, ظاہری طور تے گلاس پانی دا بابا دوروں نہیں چاہ سکدا سی, ویل چیئر تے بیٹھا سی. لیکن جیل 6 مہینے کٹی, باہر آیا نسیا نہیں. باہر آ کے پھر ساڈے بابے کیا ستمگری درا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے. ساڈا قائد بھی جیل گیا, شیر ساڈا قائد ہے, 7 مہینے جیل کٹی پھر باہر آیا. باہر آ کے کیا مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے. میں مر جاؤں گا کسی ظالم کی حمایت نہیں کریں گے, جو مرضی کرنا ہے کر لو. نواز شریف دا مقصد, نون لیگ دا مقصد ہے ممتاز قادری نو پھانسی دیتی انہوں نے. ممتاز قادری نو دیتی پھانسی. نواز شریف دا بیان ہے یوٹیوب تے پہ, جا کے لب لینا مرزائی اباؤٹ نواز شریف, تانوں لب جائے گا. انہوں نے کہا مرزائی میرے بہن بھائی ہیں. مرزائی نے نواز شریف نے آکھا مرزائی ساڈے بہن بھائی ہیں, نعوذ باللہ. مرزائیاں دے کفر ہے, جڑا شک کرے وہ بندہ خود کافر ہو جاندا ہے. انہاں نوں بہن بھائی کہنا تے در کنار ہے نا, دور دی گل. ایتھے کوئی بندہ سوچ بیٹھا ہوئے کہے جی شاہ صاحب مرزائیاں نوں لعنتی کہہ رہے سن, دجال کہہ رہے سن, اے نہیں کہنا. جڑا بندہ اتنا سوچے وہ خود کافر ہو جاتا ہے. اتنا سخت موقع ہے مرزائیاں دے بارے. انہیں کہا میرے بہن بھائی ہیں. نبی دی ختم نبوت نال ایک گل تانوں سنا دے وجہ ٹاٹی. حضور دی بارگاہ جایا گدھا, جان دے ہو گدھے نو؟ گدھا او اپنے سرکی رکھے نے نا مراد سبق یاد نہیں وچھیندا اوتے دماغ دا گدھا حضور دی بارگاہ سرکار کول آیا. اس گدھے نو لکھا سلام, او دی نسل نو بھی سلام. بے شک گدھا آیا حضور دی بارگاہ. حضور نے پوچھا کون ہے؟ انہوں نے کہا میرا نام یزید ہے. حضور نے فرمایا مینوں جاندا ہے؟ نسلیاں بے نسل. نے کہا حضور نسلیاں میرے خاندان 60 گدے, 60واں میں 59 گدے ہوتے نبی سوار ہوندے رہے. حضور میرا مالک ایک یہودی سی. گدے نے کی کیا, میں یہودی کو رہندا سی, گھاہ او پاندا سی, پانی او پاندا سی, لیکن حضور تواڈے خلاف بک بک کردا سی. یا رسول اللہ تواڈے خلاف بھونکدا سی. حضور آپ کدی پھر مجبوری نہیں ویکھی؟ آپ نہیں ویکھی بھی کچھ مجبوری ہے, نوکری جو ہوتی ہے پھر روٹی بھی کھانی ہوتی ہے, تھوڑی بہت مصلحت کرتا ہے, تھوڑی خاموشی اختیار کر لیں تو تیسرا راستہ اختیار. فرمانے حضور تواڈے خلاف بک بک کرتا سی. جدو بھی میری کنڈ تے بیٹھ دی کوشش کرنا آپ نوں لت مارنی ریڑھ کون کہہ رہے ہیں؟ حضور نو کہہ رہے ہیں. کون؟ گدھا. حضور کہہ رہے حضور پھر انہوں سوٹا چال ہے نا, سوٹا چاہ کے انہوں نے میرے مارنا, مار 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 مار. حضور تھک جاندہ. گدھا کہہ رہے
کہنے حضور بعد اسی پھر بھی نہیں آئے کیا بات حضور پھر وہ کوشش کرتا انہیں کہا بھی شاید ہوں کٹاس لگی سیدھا ہو جائے گا انہوں نہیں پتا سی انہوں نہیں پتا سی ساری نسل چنگی سی خون چنگا سی میرا حضور مار مار کے جدو چھک جانا پھر انہوں نے میرے ہوتے چڑھنے کی کوشش کرنی اب پھر وقت لگتا جا رہے ہیں کیا بات کہنے حضور جدو تک میں ہوتے کو رہے ہیں بڑی انہیں کوشش کی تھی کہ میں ہوتے چڑھا لیکن حضور آپ انہوں اپنی کنڈ تے نہیں بیٹھ دیتا سیاہ ساری کنڈ تے امام الانبیاء نے بیٹھے اس پوسٹ تے نبی نے بیٹھے تینوں ملا کے اسی پلیت نہیں کرنی اللہ کی کیا بات تے ملک بڑھیا پاکستان دا نام کی پاکستان کیڑا عظیم نام ہے پاکستان تے اتے پلیت کھوتے نے پلیت نو تے نہیں بٹھایا اور تسی پلیت بھی جائی بیٹھے ہو صحیح بات کھوتے پلیت اپنے اتنے نہیں چڑھنے دیتا انہیں کہا نہیں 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 اس پوسٹ تے امام الانبیاء اے پاکستان حضور دے نا دے کلمے دے نا دے بڑھیا بے شک شاکر شجاع آبادی نو جانتے ہو جی وہ پتہ کی کہندا ہے وہ کہندا ہے اوے پاکستان دے لوگو پلیتاں کو مکا دے وہ پاکستان دے لوگو پلیتاں کو مکا دے وہ نہیں تا جائیں والا نہ رکھے کو واپس بلا لے ابے ہوتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پے صحیح بات یوریا دی بہت 1700-1800 کی کو ملی ہے وہ تاڑے کوئی تھئی کرے تھئی کرا دے میں نے ایم پی ہے ایم پی ایس سی ہونا پی ٹی ایم پی 2000 بوریا ان کو مل گئی ذری بیچارہ شوکت لالے کا اچھا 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 بس بال وہ ٹکڑے دے میں نے چلا دے کھلے مر میں ویڈیو لٹھی ہے بیچارے کسان میں دا کساناں دا غلام ہاں چالے نہیں لیکن گال ہے بھی جنہاں دا حالی بھی کیڑا نہیں میرا میں وہ پوچھے او میں لٹھی ایک ویڈیو کسان بیچارے لائن وچ لگے کھڑے نے تے بوریاں ہم تھوڑیاں تے پولیس والے انہاں شودیاں کو کٹی پے مفت کہنا گھندے پے مفت کہنا گھندے پے پیسے دے دے یہ ملک دے وچ پیسے دے دے بھی شاید ذلت نال ملدی ہے بات انہاں ظالماں دی تو صحیح نہ ایک بار اسا خدا دی قسم نہیں چاہندے سا کو گھنتے آؤ اسا چاہنے محمد عربی دا دین تک تے گئے بے شک ساری گال کو سمجھو ساری گل تسی سمجھو اسی چاہنے تسی کھڑے ہو اسی نہیں چاہنے مولویاں اوتے بٹھاؤ اسی چاہنے تواڈے جو کوئی بندہ کھڑا ہے اسی اودے نعرے لاواں گے لیکن کوئی بندے دا پتر کھڑا ہوے جڑا رسول اللہ دے دین واسطے کھڑا ہوے اسی اودے نعرے لاواں گے اسی اونوں کوئی ٹھپا لا کے آواں گے او دین دی خاطر اونوں دیواں گے ووٹ او دین نال وفا کرے کوئی ہوے اسی اودی جُتیاں چا لاں گے اللہ اللہ ہاں حضور دے اے سارے اچھا جی آخری گل مکمل پی ٹی آئی دی پرچی بھی ہو گئی نون لیگ دی بھی ہو گئی پیپل پارٹی نے نبی دے قانون نو آکھیا پیپل پارٹی نے نعوذ باللہ شیطان تاثیر نے آکھیا کالا قانون ہے تے بلاول زرداری نے جا کے بت خانے دے وچ مندر دے وچ جا کے ٹل کھڑکا کے بت تے دودھ سٹیا دودھ سٹ کے پھر رب دی عبادت نہیں کیتی بت تے اگے ہاتھ جوڑ کے پوجا کر رہے ہیں اللہ ساری پارٹیاں دی ہو گئیاں پرچیاں پور ہو گئیاں ہاں جی ساری دی کر لو اعجاز گروپ دی کر لو ویٹل دی کر لو ساری کر لو تسی یہ نہ کوئی بھی فلانے دے نال لیا سارے انہاں دے سپورٹر ہیں نا پھر جت جت کے رال دے انہاں نال ہی جانے نا کتی چور نال ہی رلی ہے کیڑی ہے تے اے ساری ہو گئیاں پرچیاں پور کوئی ایوڈیاں جڑے دا پتر ہے کوئی ہوے جڑے دا پتر جڑا کہے جب میں مر جاؤں تو کفن کے اندر نون لیگ والی پرچی میرے کفن میں رکھنا فرشتے پوچھیں گے کون ہے میں کہاں گا نون لیگ والا نال چھتر بھی پہنے کوئی بیٹھا ہوئے پی ٹی آئی والا حالی بھی نہ مریا ہوئے کوئی بیٹھا ہوئے زرداری والا بلاول بھٹو والا وائٹل گروپ والا بیٹھا ہوئے کوئی اور کسی پارٹی بدماش تھا میں کھڑا چڑھے دا پتر میں اپنے گھر آکھیا ہویا اپنے ابے نو میں کہ جدوں اسی مری ہے نا او جڑے پرچے ہوئے نا ساڈے ہوتے نبی دے نام تے لبیک یا رسول اللہ او پرچے بھی تے لبیک دی رکنیت فارم بھی وچ رکھ دینا فرشتے پوچھن گے کون ہے میں کہاں خادم حسین رضوی دی پارٹی والا لبیک یا رسول جڑے ہاتھ لکا کے بیٹھے ہو تواڈے ہاتھ وفا لے جے نبی دے نام دے ہاتھ ملن چکو قیامت والے دن ایک منٹ آخر تے قبر کیڑے ہی کھانا نبی واسطے چکو گے تے کیڑے ہی دور ہو جان گے